کاراں سیاہ کاراں بد کرداراں زندگی دے سارے عیب میرے وجود وچ نے پر تیرے رحمت للعالمین دا سہارا لے کے تیری بارگاہ حاضر ہویا اج میری امداد فرما اج میرے تے دروازے رحمت کھول دے اج میرے بھلے نو راہ پا دے اج اجڑے نو آباد کر دے اج بچھڑے نو یار دا دیدار کرا دے اج رلن تو بچا لے تے رلن دی توفیق عطا فرما اس بھلے نو راہ بخا دے اس بچھڑے نو یار دا دیدار کرا دے اس اجڑے نو آباد کر دے اس محفل دی آبادی دے صدقے گھر والے دا لنگر قبول فرمائی الحمدللہ کروڑا رحمتہ فرما انہاں تیرے دیدار واسطے تیری محبت تے پیار واسطے تیرے نبی دی محفل سجائیے اللہ اے قیامت تک محفل دی سجانا سلامت رکھیں اولاد نیک کریں وقت بلند کریں دیاں دا سہاگ تے شرم سلامت رکھیں میاں بیوی دا پردہ تے پیار سلامت رہے ایک دوجے نال محبت ہمسائے دے حقوق بڑیاں دا خیال چھوٹیاں نال محبت علماء کرام دا عزت و احترام علماء کرام نو عمل دی دنیا چ کامیاب نبی دے نعت خانہ نو حسان دی غلامی عطا کریں قاری قرآن نو حسین علیہ قرآن دی لذت عطا کریں سٹیج سیکٹری نو سلیمان فارسی ابو ذر غفاری بلال حبشی علیہ درجہ عطا کریں رحم کر دے فضل کر دے خطیب خطابت کرنا لینو اس طرح کر دے جویں اس نے گھوڑے تے کھلو کے میدان کربلا وچ خطاب فرما کے آکھیا میرے اللہ ویکھو میں نواسہ رسول ہاں میں مصطفیٰ دی اکھ دا تاراں جنہیں 7 دن پانی بند رکھیا رستہ روکی رکھیا کسے دی اکھ نہ کھلی اس ہور دی اکھ کھل گئی انہیں کھلی اکھ نہ لا کے سلام پیش کیتا غلامی کیتی نوکری کیتی نالے تلوار پیش کیتی نالے قرآن پیش کیتا رسیاں نال اپنا ہاتھ بن کے آندا تو زارا دا دودھ پیتا ہے تو علی دا پتر ہے تے نبی دے بیڑے وچ گودے رسول چ پلن والا لواب رسول دی گٹی لین والا ہے یا اس قرآن تے قرآن والے دے صدقے میں نے معاف کر دے تے یا ایسے تلوار نال میری گردن سر تو اتار دے میں آج سمجھ آئیے تو حسین ہے اس حسین تو صدقے جاواں جنہیں پانی بند والی تکلیف نو نہیں ویکھیا اس آزمائش نو نہیں ویکھیا جدو اس قرآن تے قرآن والے دا واسطہ پایا ہے جس طرح مولا حسین نے ہر نو سینے نال لایا ہے ہر دا گناہ معاف کیتا ہے تے پہلا ہر مرنا تے ہے ہی سی پر پہلا شہید حسین دی طرف ہویا ہے جویں ہر دی معافی ہوئی ہے اج میلاد دے صدقے مینوں بھی معافی عطا کر اج جویں ہر حسین دے بوئے تے قبول ہویا ہے اج میں گندے نو اپنے بوئے تے مصطفیٰ دے صدقے قبول فرما میرے گناہ معاف کر دے میریاں خطاواں بخش دے میریاں گندگیاں نو پاکیزگیاں تبدیل کر دے میرا رزق پاک کر دے میری سوچ پاک کر دے میں سچ بولا میں حلال کھاواں میں ہمسائے دے حقوق نو سمجھا میں وڈیاں نال پیار کراں چھوٹیاں نال شفقت کراں تیرے نبی دے دین دا غلام بنا تیرے نبی دے دین دے غلاماں دی غلامی کراں مینوں غیبت تو بچا لے مینوں حسد تو بچا لے مینوں لالچ تو بچا لے ریاکاری مکاری عیاری میرے وجود چو ختم کر دے میں بناوٹی انسان نہ بنا میں عمل دی دنیا چ کامیاب ہواں میرا عمل بہتر ہوئے 5 وقت دا با حیا غیرت مند نمازی بنا کرم کر میں تہجد ویلے اٹھاں رحم کر میری اشراق قضا نہ ہوئے درود و سلام پڑھدا رہواں میں سنیا ہے اپنے باپ تے ماں کولو آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے جڑا سون لگیاں وضو کر کے سویں اگر رات نو موت آوے اودی حشر تک وضو سلامت رہے گا مینوں ایسا وضو عطا کر جڑا دن میں کامل ہوئے جڑا رات میں کامل ہوئے میری منزل آسان کر دے میں تیرا بن جاواں مینوں تیرا پیار نصیب ہوئے میں تیری محبت وچ رنگیا جاواں میرے وجود وچ تیرے پیار دی خوشبو آوے میریاں گلاں تیرے نال لگ جان میری سوچ تیری بن جائے میں جتھے بھی جاواں تیرے نبی دیاں گلاں کراں لوگ میرے کو اس واسطے نہ ہون کہ فلانا آیا ہے بلکہ لوگ میرے واسطے کوئی اس واسطے بہن اے نبی پاک دیاں گلاں سناندا ہے اے قرآن دی تفسیر کردا ہے اور ایدی گل سنیے تے دل نو سکون ہوندا ہے مولا مینوں او ذکر عطا کر جس ذکر نال دلاں نو سکون ہوندا ہے تو خود فرمایا قرآن مومن واسطے شفا ہے اس قرآن دے وچوں کوئی ایسا پارا کوئی ایسا لمحہ کوئی ایسا لفظ کوئی ایسی تقدیر میری بدل دے
جس قرآن نو میں پڑھا میرے ضمیر نو شفا ہو جائے، میری تقدیر نو شفا ہو جائے، میرے روح نو شفا ہو جائے، میرے جسم دیا بیماریاں دوائیاں نال نہیں والونیاں، تیرے کرماں دیا چھٹیاں نال ہونیاں۔ ماں باپ دا ادب نصیب ہوئے، رمضان دے روزے مدینے تے مکے رکھن دی توفیق دے، نہ تیرے گھر تو جدا ہواں نہ تیرے محبوب دے در تو جدا ہواں۔ دل ترسدا پیا کدو بیت اللہ جاواں گا، کدو میں انسان زندہ والا لباس لا کے مردیاں والا لباس پاواں گا، کدو بیت اللہ دا دیدار کر کے لبیک اللہم لبیک دیاں صداواں بلند کراں گا۔ جگ مدینے جاوے، کائنات مکے دا دیدار کرے، ہر جتنے شخص میری ماما بہناں دوست بچے آواز سنیں، مولا انہاں دی قسمت وچ بیت اللہ شریف دا دیدار لکھ دے، حجر اسود دا بوسہ لکھ دے، مقام ابراہیم تے نفل لکھ دے، آب زمزم پینا میرے مقدراں چ کر دے، صفا مروہ تے میں گندا قدم لاواں، پھر اتھے بخشش دا سامان ہوئے، دعا منگاں، پھر اس جگہ تے جاواں جتھے فرشتے دیدار واسطے ترس کے۔ کدو کرم کرے گا جدو میں باب السلام تو داخل ہوں گا، تیرے نبی دی مسجد دا دیدار کراں گا، ممبر رسول الو ویکھاں گا، محراب رسول ال سر جھکاواں گا، ریاض الجنت میرے وقت جاگن گے، اس سنہری جالی دے سامنے کھلوواں جتھے کائنات کھلون تو ترس گئیے، جتھے فرشتیاں دی واری نہیں ہوندی اتھے میں گندے نو کھلون دی توفیق ہوئے، پھر رسول دی سنہری جالی ہوئے، میں گندا تے مندہ تے پلیت ہوواں تے سامنے جا کے آکھاں الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، المدد یا مصطفیٰ، فریاد رس یا حامد، انا عاجز سائل مذنب حقیر ذلیل مسکین وانت نبی وانت کریم آغثنا یا رسول اللہ، المدد یا مصطفیٰ، المدد یا محمد۔ کدو بختاں دا ستارہ روشن ہوئے گا جدو میں صحابہ صفا دے چپوترے تے بہ کے دعاواں کراں گا، باب الصلاۃ تو نکلاں گا، بابے بلال کو کھلو کے خضرہ دے گنبد دی زیارت کراں گا، پھر جنت البقیع چ جا کے بی بی زہرا دے قدماں تے کھلو کے سلامی، فاطمہ بنت اسد دی اس قبر تے مینوں جانا نصیب ہوئے جس قبر چ تیرا رسول بیٹھیا سی، پاک نبی دے صحاب دی سلامی پیش کراں، نبی دے خاندان تے قبیلے دے ویڑے دی زیارت کراں، پھر میرے مقدر دو جاگن گے جدو گورنر مدینہ امیر حمزہ دے در تے جا کے دیدار کراں گا۔ کیا میرے بختاں دا ستارہ روشن ہوئے، کیا میرے مقدر جاگ جان گے جدو میں بدھ والے دن روزہ رسول اللہ تے عصر دی نماز پڑھاں گا، پھر میں خرامہ ٹردا ٹردا اس حبیب دے چاچے دے بوئے تے جاواں گا۔ میں جا کے مدینے سنیا کہ کملی والا ہر بدھ نو اپنے چاچے کو لوندا سی، پھر رستے وچ ایک جگہ تے قیام کیتا، میں اس دفعہ گیا اس مسجد دی زیارت کیتی ہے، مسجد استراحت نفل پڑھے نے تے بندے آندے او قسمت والا بندہ ہے جڑا ایتھے آ کے نفل پڑھدا ہے، کیونکہ کملی والا اپنے چاچے کو جاندا سی بدھ والے دن تھے آ کے انتظام و احترام و محبت دا اظہار فرماندے سن۔ مینوں کدو بختاں دا ستارہ میرا روشن ہوئے گا جدو میں عرضی امیر حمزہ کے پیش کراں گا۔ میں سنیا جدی عرضی تے امیر حمزہ نگاہ کرے او محمد دے بوئے تے قبول ہوندی ہے۔ خندق دی کھدائی والی جگہ تے میں جاواں، تو جاویں، زمانہ جاوے، تھیاں تے پتراں نال جاویے، ماں باپ اگر بڈھا نال ہے تے ماں باپ نو نال لے کے جائیے، پھر مسجد قبلہ تین دی زیارت ہوئے، میرے مقدراں چ لکھ دے جس مسجد قباء وچ جائیے تے ہفتے والے دن 2 نفل پڑھیے، مقبول تے قبول عمرے دا اجر تے ثواب ملدا ہے۔ اس ساری محفل دی منزل قبول فرما، بیماراں نو شفا دے، بے اولاداں نو اولاد دے، بے رزقیاں نو رزق دے، بے مالاں نو مال دے، قرضے تو نجات دے، نبی دی اولاد دی وفا عطا فرما، غم حسین تو علاوہ کو غم نہ دیوی، اصحاب رسول دے طریقے نال زندگی دا نور عطا کر تے مرشد دی غلامی چ اے جہان وی چنگا کر، اگلا جہان وی وستا رہے، شاہ مرداں شیر یزداں قوت پروردگار، لا فتح الا علی، لا سیف الا ذوالفقار، سکان الحب کاست الوصالی، وقلت لخمرتی ناوی تعالی، واطلانی علی سر قدیم وکلدانی واحدانی، سوالی امداد کن از رنج و غم آزاد کن، در دین و دنیا شاد کن، یا غوث العظم دستگیر۔ کمی کوئی نہیں تے تیرے در تے بھی کمی کوئی نہیں۔
وصلی اللہ علی حبیبہ محمد وعلی آلہ وصحبہ اہل بیت اجمعین برحمتک یا ارحم